صرف 5 منٹ کے لیے تشریف لاتے ہیں مولانا ذیشان اشرف رحمانی صاحب، صرف 5 منٹ کے لیے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ مکھڑا نبی دا رب نے آپ بنایا اے، چن تے سورج نالوں ود کے سجایا اے۔ مکھڑا نبی دا رب نے آپ بنایا اے، چن تے سورج نالوں ود کے سجایا اے۔ چہرہ اٹھے تے قبلہ رب تبدیل کرے، انگلی اٹھے تے چن نو رب تحلیل کرے۔ بند مٹھی وچ روڑاں نو کلمہ پڑھایا اے، چن تے سورج نالوں ود کے سجایا اے۔ لب مبارک جدوں وی آقا کھول دینے، بن جاندے قرآن جو بھی آقا بول دینے۔ لب مبارک جدوں بھی آقا کھول دینے، بن جاندے قرآن جو بھی آقا بول دینے۔ وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ رب فرمایا اے، چن تے سورج نالوں ود کے سجایا اے۔ حضرات، میں صرف 5 منٹ دے اندر انشاءاللہ اپنی گفتگو مکمل کراں گا۔ ایک بات تساں حضرات دے گوش گزار کرنی ہے، دنیا کائنات دے اندر ہر انسان نو کوئی نہ کوئی فکر لاحق ہے، کسے نو مکان دی، کسے نو دکان دی، کسے نو اولاد دی۔ ہر بندہ کسے نہ کسے فکر اندر مبتلا ہے۔ کوئی پاویں امیر ہے، وزیر ہے، غریب ہے، بشیر ہے، نذیر ہے۔ کوئی بندہ یہ دعویٰ نہیں کر سکتا کہ بھئی مینوں کوئی فکر ہی نہیں۔ وزیر اعظم ہے تاں وی فکر مند ہے، صدر ہے تاں وی فکر مند ہے، چیف آف آرمی سٹاف ہے وہ بھی فکر مند ہے۔ لیکن ساڈیاں جیڑیاں فکراں نے وہ دنیا داری دیاں فکراں نے۔ آؤ ذرا ویکھیے کہ جنہ دا اسی کلمہ پڑھیا ہے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ علیہ السلام نو ایک کوئی فکر سی کہ میری امت دا ہر فرد جہنم دی اگ تو آزاد ہو کے جنت دا مہمان بن جائے۔ دعا کرو جتنے ہون تک تشریف فرماؤ اللہ صاحب نو جنت دا مہمان بنا دے۔ جے اچھی آمین کہو تے اللہ جنت بھی دے تے بغیر حساب و کتاب تو عطا فرما دے۔ یا اللہ جنت بھی لینی ہے، اللہ بغیر حساب و کتاب تو لینی ہے، تے اللہ کو لو منگنا ہے سانگ کا دیئے۔ اللہ سونیا جنت دا سب تو اعلیٰ درجہ فردوس عطا فرما۔ حضرات توجہ کرو، اللہ پاک نے فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ اللہ پاک نے فرمایا دنیا کائنات دے لوگو البتہ تحقیق تہاڈے اندر ایک ایسا رسول نبی تے پیغمبر آیا ہے جیڑا ناریاں وچوں بھی نہیں تے نوریاں وچوں بھی نہیں، رسول من انفسکم تہاڈیاں اپنیاں جاناں دے وچوں ہی نبی بنا کے بھیجیا گیا ہے۔ او دی صفت تے خوبی کی ہے، فرمایا عزیز علیہ ما
عنتم انہوں اپنے کسے امتی دا مشکل دے اندر پینا چنگا ہی نہیں لگدا انسان تے انسان انہوں حیوانات دا بھی تنگی تے پریشانی دے اندر پینا چنگا نہیں جے لگدا سیرت دیاں کتاباں پڑھیے نا ایک اونٹ بھی نبی پاک دے سامنے بلبلا کے شکایتاں کردہ نظر ہوندا ہے ایک چڑیا بھی نبی پاک دے سر تے بے قرار ہو کے منڈلان دی نظر آن دیئے کیوں نبی پاک دکھیاں دی داد رسی کر دینے مظلومہ دی فریاد رسی کر دینے نبی پاک نو پسندی نہیں کہ نبی پاک دا کوئی امتی مشکل دی اندر پہ جائے مصیبت دی اندر پہ جائے جہنم دا ایندھن تے بالن بن جائے تائیوں نبی پاک نے دین اندر آسانیاں پیدا فرمائیاں نے دین نو آسان بنا کے مومنہ دے سامنے پیش کیتا ہے نہ دنیا اندر تنگی پسند ہے نہ آخرت دی اندر تنگی پسند ہے لوگوں آخری گالتے میرا سلام ہے قیامت دا دن ہوئے گا یوم یفر المرء من اخیہ و امیہ و ابیہ و صاحبتہ و بنیہ ویر ویر تو بیگانہ ہو جائے گا والدین اولاد نو پہچانن تو انکار کر دیں گے اولاد والدین نو منن تو انکار کر دے گی ساری خلقت بڑی پریشانی دی اندر بڑی مصیبت دی اندر بڑی اذیت دی اندر بڑی ابتلاء و آزمائش دی اندر مبتلا ہوئے گی لوگ ننگے بدن ہون گے اپنے اپنے گناہاں دی مقدار دے مطابق پسینے دی اندر ڈبے ہون گے اس مشکل دی کڑی دی اندر لوگ در بدر بٹک دے ہون گے کوئی نبی آدم دے کول جائے گا کوئی نبی نوح دے کول جائے گا کوئی نبی یوسف دے کول جائے گا کوئی نبی یونس دے کول جائے گا کوئی نبی زکریا دے کول جائے گا کوئی نبی یحییٰ دے کول جائے گا کوئی نبی یوسف دے کول جائے گا کوئی نبی یعقوب دے کول جائے گا کوئی نبی ابراہیم دے کول جائے گا کوئی نبی اسماعیل دے کول جائے گا کوئی نبی اسحاق دے کول جائے گا کوئی نبی لوط دے کول جائے گا کوئی نبی ہود دے کول جائے گا کوئی نبی شعیب دے کول جائے گا 1,23,999 نبیاں دے کول لوگ واری واری جان گے لیکن سارے نبی جواب دے دیں گے آخر تے اپنی ساری امت نو محشر دے میدان دیاں سختیاں چو کڑ کے جنت چے آمینہ دا لال لے جائے گا ایسے واسطے میں پیار نال کیا کرنا او محشر دے دن جدوں دھپ نے ستونا کوئی پیر تیرا نظر ہی نہیں آنا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا اور جتھے عیسیٰ موسیٰ تے آدم وی ڈولے یوسف تے یونس لکن سارے اولے ہر ایک زبان ہوئی بول بولے بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا ایک باری مل کے کہہ لو محمد نو چھڑیا گزارا نہیں ہونا